السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ او کدے گیا تہاڈا چوہدری صاحب؟ چوہدری صاحب گھر گیا ہے۔ او ساڈے رہائش گاہ نوں ماریا چوہدری دے ملازماں۔ اچھا۔ تے اوہنوں اج سدو، اج فیصلہ کراں۔ اے نت جیہڑا چھوہر نوں کٹی کھلوتے نے، ہنیری نہ آنو۔ اچھا۔ ہاں، سد چوہدری نوں، کدے منشی سد چوہدری نوں۔ چوہدری صاحب بھائی۔ تھوڑا سادہ جی گل کر۔ چوہدری صاحب آ جا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تشریف رکھو۔ ہاں جی۔ ہاں، کی رولا بھائی؟ چوہدری صاحب، تیرے جیہڑے رعایا ہن، ہاں۔ انہاں ساڈے چھوہراں نوں کٹیا ہے۔ اچھا۔ تے ہر دوئے دے تریے دے کٹی کھلوتے، انہاں ہنیر بنائی کھڑے۔ تے اسی اتھوں جاؤں آ ہر شے چا۔ او یار، جاواں دی لوڑ کائی نہیں ہے، میں بڑا کر لیندا۔ چل انہاں نوں سد کے لے آ، سد کے لے آ انہاں نوں۔ چوہدری صاحب، آ گیا نے۔ اچھا، ہاں بھائی۔ اے بندہ جیہڑا ہے، ایتھے آ جا، ایتھے آ جا۔ ہیٹھ نہیں بن۔ ایتھے آ جا، ایتھے کھڑو، ایتھے۔ ہاں بھائی۔ ہاں یار، توں مینوں ایہہ دس بھئی، ایہہ تیرے بندیاں کیوں اس غریب نوں ماریا؟ یار، جے لاڑی پبے باہر۔ ہن نہ یار، تیرا حق بندا اے انہاں نوں سمجھاونا۔ ایہہ میری رعیت۔ تے توں ایویں ظلم کردا رہویں تے میں چپ کر جاس؟ او بھائیا، توں جیہڑی گل پیا کردا ہے نا۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، توں کھلو۔ اچھا بھائی میرا، میں گل پیا کرنا ایہدے نال۔ اللہ دے حکم نال ایہہ ٹھیک ہو جاسی گا۔ نہیں چوہدری، میں ہن اتھے رہنا ہی نہیں بس۔ نہ۔ آ یار، میں نہ یار، کوئی حد ہوندی ہے۔ یار، تینوں میں پیا نا بھئی، جیہڑا نا اس بندے نوں کوئی طریقہ تے کر انہاں نوں، تے انہاں نوں کوئی سمجھا تے میں بس میں ڈائریکٹ چوہدری نوں مرنا ہے۔ اچھا، ٹھیک ہے یار، ٹھیک ہے، توں کر لے گا۔ تے تیری گل میں پیا کراں تے ہو جاسی کاں یار، ہو جاسی، جے تاں ہتھ لایا تاں میں چوہدری صاحب، تھوڑا سائیڈ جا کے گل سنو۔ اچھا، ہاں بھائی، میں بتاؤں۔ ہاں۔ چوہدری صاحب۔ ہاں جی۔ چوہدرانی آکھیا جیہڑے اس غریب نوں ماریا ہے نا، ہاں۔ انہاں نوں جے توں اتھوں نہ کڈھیا، ہاں۔ تاں نماشی گھر نہ آویں۔ اے چوہدرانی وی میرے مگر سختی ہو کے لگی۔ اے مینوں کسے نہ کسے پاسے کس۔ ہاں۔ چلو، انہاں تے کوئی جھیڑا نہ کر۔ ہاں جی۔ آ گل اے، آ بھائیا، گل اے، انہاں نوں کوئی سمجھا۔ نت نت دا رولا چنگا نہیں ہوندا۔ تے میں جو تینوں پیا نا وے انہاں نوں سمجھا۔ نکل جا جی۔ نت نت دی گل وچ بات کوئی۔ نکل جا۔ او چوہدری دا رال نہیں، پریڑے کر کھلو۔ بھائیا، پریڑے ہو کھلو، میرے اُتے نہ چڑھ۔ میں گل پیا کرے نا کہ میں تینوں اللہ دے حکم نال یا تینوں ہتھ لایا نا، میں انہاں تے نہیں کردے سن، یاد کرے۔ چوہدری، فیصلہ ہونا چاہیدا یار، ایہہ روزانہ دا۔ او یار، حوصلہ کر، میں تینوں۔ نہیں چوہدری، مڑ اساں رہنا ہی نہیں ہے۔ آ یار، میں تاں نا اونوں آکھ کے تے معافی منگ لے۔ او باؤ، سارا ہو جاسی، سارا ہو جاسی، میں انہاں نوں سدھیاں کر تے کھڑوساں۔ توں بے فکر۔ ہاں، تے توں جاندا جے ہے نا اینوں آکھ، ایندی منت کرے۔ نہیں تاں گل ہور ہو جاونی، منت دی گل۔ کائی معافی کائی نہیں بھائی۔ چوہدری، ایہہ گل تاں کائی نہیں نا۔ کائی معافی۔ کیوں معافی ایندی کائی نہیں؟ میں منت کرنی کو۔ یار، ایہہ وکھی اک بھین تے۔ او نہیں یار، یار، ایہہ گل۔ آ یار، کھا جاوے نا اک۔ آ میری تاں سن۔ آ میری سن۔ او کھا۔ آ میرا کھا جا۔ آ میری۔ دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔